بنا چھوڑا، قرآن بنا چھوڑا، اللہ میاں کیا اعلان کرا، فرما ان کنتم تحبون اللہ، توجہ توجہ وجرا والا اپنے انداز دی اندر سمجھاون دے طور تے مانا کرن لگا، رب کائنات فرمائے میرا سونا پیغمبر انہیں کو دسا دیو، جن دے دل دی اندر آرزو آ ونجے، تمنا آ ونجے، میں اللہ دا پیارا بن ونجا، اللہ دا محبوب بن ونجا، ایک او طریقہ جرا دنیا سمجھیا ہویا ہے کہ اللہ دا پیارا ہوئے، جرا رات کو لیٹاں بند کر کریں تے اللہ دیاں ضرباں بیٹھا لیندا ہوئے، بازے لوگ آکھیا نہیں نہیں اللہ دا پیارا ہوئے، جرا اللہ اللہ دا رات نی ورد کریں دا رہ ونجے، بازے لوگ آکھیا نہیں نہیں اللہ دا پیارا ہوئے، جرا دنیا تو آزاد ہو ونجے، بازے آکھیا نہیں نہیں اللہ دا پیارا ہوئے، جرا ولیاں دا پتر ہوئے، بازے آکھیا نہیں نہیں اللہ دا پیارا ہوئے، جرا کپڑے لگی تے ودا رہوے، اللہ فرمائے سونیا آپ دسا دیو تو میرا پیارا کون ہے، فتبعونی، اگر میرا پیار چاہندے ہو، میری محبت چاہندے ہو، اگر میرا قرب چاہندے ہو، میرے محمد دے قدمے چاہ ونجو، کیا مانا توجہ توجہ، کیا مانا پیغمبر دے قدمے چاہون دا، اللہ فرمائے سونی آئینے کو دسا دیو کہ میرے پیغمبر دی سنت عمل کرو، شادی دا مقام ہے تائی میرے نبی دی سنت دیکھو، غمی دا مقام ہے میرے نبی دی سنت دیکھو، تجارت دا مقام ہے میرے نبی دی سنت دیکھو، وزارت دا مقام ہے میرے نبی دی سنت دیکھو، اور عہدیوں دا مقام ہے میرے نبی دی سنت دیکھو، گھر چوو میرے نبی دی سنت دیکھو، باہر ہوو میرے پیغمبر دی سنت دیکھو، اوے چلو گھر دی زندگی، باہر دی زندگی، مسجد دا محول ہوئے، بازار دا محول ہوئے، تجارت دا محول ہوئے، دکانداری دا محول ہوئے، زراعت دا محول ہوئے، ہر حال دی اندر میرے نبی دی سنت دیکھ دے رہو، میرے نبی دی سنت تے چلنا پادا کم میں، میں اللہ اعلان کر دیا دا یحببکم اللہ، میں اللہ تسا کو خود و خود دوست بنا گنسا ہوں۔